ہو نہ یہ نام تو کلیوں کا تبسم بھی نہ ہو. جے سمجھ آوے تو داڑھی منڈے اقبال نو بھی آ جاوے, جے نہ آوے تو داڑھی والے نو بھی نہ آوے. قسمت دی گل ہے, یہ تے اپنی اپنی قسمت دی گل. ساری زندگی جناب ممبر تے اج کی بھی نہ سمجھ آوے تو یورپ وچ جا کے اقبال تے اوتھے کہندا ہے خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ, سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف, اور زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی, لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب سہر خیزی. اقبال کہندا حضور دا شان بیان کرتے ہیں. اقبال کہندا ہو نہ یہ نام تو کلیوں کا تبسم بھی نہ ہو, اور چمن دار میں بلبل کا ترنم بھی نہ ہو. یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو, خم بھی نہ ہو, اور بزم توحید بھی دنیا میں نہ ہو, تم بھی نہ ہو. اقبال کہندا جڑی توحید تو کرنا نا, جو حضور دا نام نہ ہوئے تو تیری توحید بھی کوئی نہ ہوئے. اقبال دس ہوئے اے جڑا خیمہ کھڑیا ہے ٹیڑا جا, پتہ ہے آسمان ٹیڑا کیوں ہویا؟ امام اہل سنت نے خود دا وضاحت کی تھی. اعلیٰ حضرت فرماندے ہیں زمین آسمان دا جھگڑا ہو گیا. زمین کہنے لگی میرے تے فلانی شے ہے, آسمان کہنے لگا میرے تے جنت ہے, زمین نے کیا میرے تے فلانی شے ہے. اعلیٰ حضرت فرماندے ہیں جب آخری گل کی تھی نا زمین نے, تے آسمان کبڑا ہو گیا. فرماتے ہیں خم ہو گئی پشت فلک استانہ زمین سے, سن ہم پہ مدینہ ہے وہ رتبہ ہے ہمارا. اعلیٰ حضرت فرماندے ہیں آسمان نو آخری گل زمین نے کی تھی, تو اتنا جے آکڑ نہ پیا تیرے تے مدینہ ہے, کہندے اے اور کبڑا ہو گیا سن کے کہندا مدینہ تو میرے تے کوئی نہیں یار. اقبال کہندا خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے. اقبال کہندا ہے جڑا خیمہ کھڑیا ہے حضور دے نام نال کھڑیا. اے میری نبض چل رہی نا تو میں زندہ, یہ ختم ہو جائے تو مر جاواں. اقبال کہندا نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے. اقبال کہندا ہے کائنات دی جڑی نبض چل رہی ہے وہ رسول اللہ دے نام نال چل رہی ہے. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا, اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو, جان ہے وہ جہان کی, جان ہے تو جہان ہے. تانوں پتہ ہے بھائی بہت سارے ساڑے بزرگ حج کرن نہیں گئے, انہاں میں جو علامہ اقبال بھی ہے جڑا حج کرن نہیں گیا. ساری دنیا پھردا رہا, حج کرن نہیں گیا. یہ اپنے اپنی باتاں, ہر بزرگ دی اپنی کیفیت ہے. علامہ اقبال اس واسطے نہیں گیا کہ انہیں گنبد خضرا ویکھدے ہی مر جانا سی. یہ اس مقام تے پہنچ گئے سی, بہانے بناتا رہا میں نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا. حضرت اویس کرنی دے بارے بھی تسی سنیا علماء کولو کہ وہ اپنی ماں دی خدمت کرتے رہے. اقبال قلندر لاہوری کہندا یار کیڑی ماں آئی جڑے حضور دی زیارت تو روکتی رہی. اقبال کہندا نا اے گل نہیں. اقبال اصل اپنی گل کیتی, انہیں کیا وہ ویسے کرنی تا بھی کوئی نہیں سی زیارت رسول دی, انہیں ویکھنا ہی مر جانا سی. اس واسطے وہ زیارت واسطے نہیں آئے. بہت سارے ساڑے بزرگ زیارت واسطے, اقبال زیارت واسطے نہیں گیا. لیکن اقبال کہندا با خدا در پردہ گویم بات گویم آشکار, یا رسول اللہ او پنہاں تو پیدا ہے من. اقبال کہندا یا رسول اللہ, اللہ سے تو پردے میں بات کرتا ہوں, آپ سے آمنے سامنے بات کرتا ہوں. آمنے سامنے کیویں گل کرنا, آج دے گیا کوئی نہیں. یا تو کوئی وہابی یہ کہے نا کہ جناب وہ جی خواجہ شریف دے سامنے اقبال کھڑے ہو کے اپنے سامنے حضور نال گل کی تھی, یہ گل تے ہے کوئی نہیں. تو پھر اقبال کردہ کی ہے, اقبال امام الانبیاء نو حاضر و ناظر بندہ. اقبال کہندا دشت میں کوثار میں میدان میں ہے, باہر میں موج کیا ہوش میں طوفان میں ہے, چین کے شہر مراکش کے بیابان میں ہے, اور پوشیدہ مسلمان کے ایمان میں ہے. لو جی اے جنازہ ہویا 8 سیکنڈ در رسول چھوڑیا تو سارے مولویوں نے انکار کر دیتا سی جنازہ ہی کوئی نہیں پڑھانا. اور افضل چشتی پڑھایا تو جنانی اساں گھروں کٹ چھوڑیا. ہاں لاہور جراندہ وہ تو پتہ ہی کوئی نہیں, اس دن تک غائب ہویا. جو تیرے در سے یار پھرتے ہیں پھر یوں ہی. میں ساڑھے نہ تو جھگڑا ہی کسی تو نہیں لئی. اے وابی جڑے ساڑھے آئے میں پنگا پاندے نو جھگڑا تا سی تو حضور دی عزت ہی. ہن میں تسی میری ساری گفتگو نوٹ کرنا, دنیا دی کسی عدالت وچ لے جاؤ کہ یار اے بھی مولوی حضور دا کلمہ پڑھدا, ایک اٹھ کے کہندا نبی غائب نہیں جاندا فلان نہیں کردا, اودی بھی دنیا دی عدالت وچ کیسٹ لے جاؤ تے کسی جج کولوں فیصلہ کراؤ. یار انہاں وچ مسلمان کیڑا؟ خدا دی قسم نے ہسنے والی حضرت گل ہی نہیں. اسی تے کہندے دنیا تے لے جاؤ ساڈیاں تقریراں ٹیپ کر کے دسو یار نبی دی شان بیان کرن والا بے ایمان ہے یا رسول اللہ دی شان دا منکر بے ایمان ہے. اے تو حضور دی شاناں دا انکار, ساڈے نال تے تیرا جھگڑا ہی کوئی نہیں. اساں چونکہ حضور دا کھاندے تے کتا جس مالک دی روٹی پاوے نا مالک, تے کم از کم اتنا تو کتے دا حق بندا اس چوکیداری تے کرے. اساں رسول اللہ دا کھاندے ہاں, تیرا کھائیں تیرے غلاموں سے الجھیں, اے منکر عجب کھانے غرانے والا.
ہاں ساڈا تو امام اہل سنت کوئی اپنا ذاتی جھگڑا تھوڑا لڑیا، امام اہل سنت تے رسول اللہ دی طرف مقدمہ لڑیا، انہوں نے کہا اے وہ حبیب پیارا تو عمر بھر کرے فیض وجودی سر بسر، ارے تجھ کو کھائے تپے سکر، تیرے دل میں کس سے بخار ہے؟ اعلی حضرت فرمایا دسو دنیا تے کیڑا سوال حضور کو کسی نے منگیا کہ حضور نے پھر نہیں دیتا؟ اے جس طرح پڑھ رہے سن واہ کیا جود و کرم ہے شاہ بطحا تیرا نہیں سنتا ہی نہیں، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں۔ اے ایک بچے توجہ، میں ایک بیچارے دا جنازہ ہی کوئی نہ ہویا نا، بیچارہ میں اس واسطے کہنا کہ رگڑیا گیا، انگریزاں دے آنکھیں لگیا، رگڑا گیا نہیں جی مفت چ رگڑا گیا، انگریزاں نال ساڈا مقابلہ ہے، ڈنمارک والے شیطان امام الانبیاء دی توہین کردے، انہاں دے خاکے چھاپے تے ساڈی تے انہاں نال جنگ اے ساڈے منڈے جڑے بیٹھے نا انہاں وچوں او جڑا انہاں دا امریکی قابو آیا کھڑا جیل وچ، اور دفعہ مارو رائے ونڈ ہوئے یا کوئی ہوئے، اور پی پی ہو رہی ساری دنیا دی پی پی، میں آکھا جی ساڈا ممتاز قادری جیل وچ موجود ہے، اودی پی پی تے کوئی نہیں ہوئی، نہیں نہ ہوئی بھائی۔ ممتاز قادری امام اہل سنت مفتی حنیف صاحب جڑے وہ زیر حراست ہیں نا، وہ کہندے بھائی تسی تقریر کیوں کیتی؟ حکومت کہندی بھائی تسی تقریر کیوں کیتی؟ میں آکھا جی ایسا ہن امریکہ کو پوچھ کے کر کے تقریر کمال، ہن امریکہ سانو تقریر لکھ کے دے گا بھائی تسی اپنے نبی دی اتنی شان بیان کرنی، اس تو اگے نہیں کرنی۔ میں آکھا نا امریکی سانو لکھ کے نہیں، ساڈے بزرگاں نے تے پھانسی دے جھولے 300 علماء نو انگریزاں ایک دن پھانسی لائی، 1857 نے ساڈے علماء انگریزاں دے سامنے نہیں چکے، بلکہ وہ کہندے رہے ستم کرے دھرا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے۔ اسی ہن امریکہ کو پوچھ کے اپنے نبی دی شان نہیں بیان کرنی، اسانو تو جو صدیق اکبر فرمایا گل وہ بیان کرنی، جو فاروق اعظم فرمایا گل وہ بیان کرنی، جو عثمان غنی فرمایا گل وہ کرنی، جو حیدر کرار مولا علی فرمایا گل وہ بیان کرنی۔ اور مفتی حنیف صاحب میں نے فون تے دسیا، وہ کہنے لگے بھائی امام احمد رضا بریلوی جڑے نا وہ اڈیالہ جیل دی کوٹڑی ممتاز حسین قادری نو سلوٹ مارن آئے، خواب وچ آئے، انہاں کیا واہ جنیا میں لکھ کے حضور دی عزت دی حفاظت کیتی، تو گولیاں چلا کے حفاظت کیتی۔ یارا جڑے تسی پیچھے بیٹھے ہو ناراض ہو ممتاز حسین قادری نال؟ سارے لاؤ نعرہ ممتاز حسین قادری، ممتاز تیری ہمت کو، جرت و بہادری، جرت و بہادری۔ ایتھے نعتاں پڑھنی آسان ہیں، مولی خادم تواڈے سامنے بیٹھیا، پتہ ہے بھئی حضرت صاحب ادھر بیٹھے ہیں، ادھر علماء بیٹھے ہیں، اے سامنے بیٹھے ہیں، ظاہر ہے اس علاقے دے نمبردار بھی ہونے، چودھری آزاد بھی بیٹھے ہونے، اتنے نعت پڑھنی آسان ہے بھئی میں پکڑن تو پہلے لوگ کہن گے یار ساڈا مہمان ہے، انہوں گرفتار نہ کرنا، وہ انہوں جان دو، آج کوئی آ بھی گیا نا تو انہیں کہنا یار ساڈا مہمان ہے، ہوئے ساڑھے چودھریاں دے ڈیرے دی بےزتی ہے، جو مولی خادم نے تسی اتنے گرفتار کرو گے، لاہور پیر مکی جا کے بھاویں گرفتار کر لینا جمعے والے دن۔ اج بھی میں اتنے گالاں کڈیاں جمعے تے پیر مکی، مطلب تواڈے سامنے تو میں گل ہی کوئی نہیں نہ کر رہا، اتنے تو نواز شریف دے رشتہ دار بیٹھے سن اتنے، اور یاسین پہلوان دا رشتہ دار ہے، بلال یاسین ایم این اے دا پیو ہے۔ میں کہا تو کہنا جی مرزائی ساڑے بھیڑ براون، میں اتنے اس تے گفتگو کی تھی، انہوں چنگیاں میں گالاں کڈیاں، میں سرکاری خطیب ہاں، لیکن میں کہ میں ایک کو سرکار دا خطیب ہاں، کدی بھی نہیں کدی پرواہ کی تھی، میں گرفتار کر لو، پھر میں 2 باری پرویز مشرف دے دور جیل ہج گیا اسے واسطے، تے میں اس پلیت نو اس ویلے بھی کیسی میں آکھا پلیتا تو نہیں رہنا پیر مکی دے ممبر تے میں جمعہ پڑھا دے رہنا ہے تو، تے میں آج بھی پڑھایا، تے او پاکستان میں داخل نہیں ہو سکتا، رہے گا یوں ہی ان کا، نہ پرچہ رہے گا نہ پیجا رہے گا، کچھ بھی نہیں رہے گا، ساڑھے پرچے بھی کٹے تے کی ہویا، پرچے تے ختم ہو گیا، پرچے تے تیرے بڑے۔ میں ایک اور گل کرن لگا، ہسن والی گل نہیں، پوری تاریخ کدے دیاں نہیں کسے ویچیاں، یہ گل یاد، دیاں کدی نہیں کسے ویچیاں، پرویز مشرف وہ لانتی آدمی سی جنہیں ڈاکٹر عافیہ صدیقی ویچی، دیاں نہیں کدی کسے ویچیاں، یہ تو گل طے شدہ ہے، اور اتنا حجاج بن یوسف ظالم آیا، لیکن 2
عورتوں کی آواز اتنے محمد بن قاسم نے سندھ بھیج دیتا. انہیں کہا ظلم میرا اپنی جائے لیکن دھیاں دے سودے کدی کسی نہیں کیتے. عبد الملک بن مروان او فارس دے قلعے ہوتے ایک تاجر مسلمان گزر رہے سی تے فارس دے قلعے ہوتے ایک عیسائی نے ایک عورت نو نپ لیا تے وہ چیخی اور کہنے لگی جا عبد الملک بن مروان نو جا کے کہنا اور تیرے گھوڑے ابلکی کیڑے کم دن اور مسلمانوں دی دھی بہن نو ہاتھ پا دیتا کافراں نے تے وہ تاجر اتنے تے کچھ نہ کر سکے. عبد الملک کول آیا تخت تے بیٹھے سی انہیں کہا ایک زنانی اتنے رو رہی سی فارس دے قلعے ہوتے کہ تیرے ابلکی گھوڑے کدوں کم آن گے ساڑیاں اس طرح لٹیاں جان گیا. تے محمد بن قاسم عبد الملک بن مروان اینج کھڑا ہو گیا اپنی تلوار لے کے کہندا لبیک یا اختی. کہنے لگا گھوڑے میں بہنا واسطے تے رکھے نے حفاظت واسطے 10,000 گھوڑے لے کے انہیں جناب فارس کی زمین ہلا دیتی. ساڑھے مسلمان حکمران جیو جے بھی گزرے لیکن دھیاں بہنا دے مسئلے بڑے غیرت مند ہے. یہ واحد کمینہ حکمران گزریا جی دی وجہ تو 85 سال قید امریکیاں نے دیتی. میں گل جڑی کرن لگا اور تہاڈا ایک منڈا قابو آیا تے اودوں اج سزا بھی نہیں ہوئی تے پوری دنیا انج لرز رہی تے ساڈی کڑی نو تسی 85 سال قید سنائی ساڈی کڑی تے نہیں روئی. لا الہ الا اللہ محمد رسول اللہ دے اثرات کتنے چلے ہوئے تے مرن تو بعد بھی دا نشہ نہیں جاندا. یہ تے وہابی ہیں جڑے کہندے مرن تو بعد مسئلہ مک جاندا. میں کہا وہابی جے مرن تو بعد یہ نشہ اتر جائے تے قبر وچ جواب تیرے پیو دینے. اے وہ نشہ ہی تے ہے لا الہ الا حسن والی گل نہیں. اے نشہ ہی تے ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا جڑا مرن تو بعد بھی نہیں جاندا. حضرت ابراہیم بن حسین اور امام الحرمین جناب اسرائیل آئے. مولانا فقیر محمد ہدایت الحنفیہ وچ لکھی ہے گل کہ حرم دے امام ابراہیم بن حسین کو جناب اسرائیل آئے. انہوں نے کہا مولانا تہاڈی روح قبض کرنی. انہوں نے کہا جناب میرے مرن دا کوئی پروگرام نہیں ہے فی الحال. یہ شان ہے خدمتگاروں کی. مولانا کیا میں نہیں مرنا. جناب اسرائیل دوسری باری آئے. مولانا کیا یار میں تینوں کیا جو دیتا ہے کی محمد سے وفا تو نے اقبال گپ نہیں لائی. انہوں نے کیا حضور نال وفاداری کر کے تے ویکھ. حضرت علاء الحضرمی صحابی رسول ابو ہریرہ کہندے اساں دفن کیتا المستدرک للحاکم دی حدیث صحابی رسول نو اسی دفن کیتا تے ساڈی چیز قبر وچ رہ گئی. دوبارہ پٹی 10 منٹ بعد صحابی رسول تے موجود ہی کوئی نہیں قبر وچ. 10 کیڑے پاسے گئے. ایک گل اے سمجھدے کہ جناب موت کوئی فنا دا نہ ہے. ابراہیم بن حسین کا میں نہیں مرنا. جناب اسرائیل حضور علیہ السلام دی بارگاہ میں چل گیا. تواڈے مولانا مردے نہیں. نبی علیہ السلام خواب وچ آئے تے فرمایا مولانا مرو نا. تے مولانا کہیا جی ہن تے مرنا ہے. تسی جی فرما دیتا ہن تے مرنا ہے لیکن تساں کریم ہو میری ایک شرط ہے. ابراہیم بن حسین حرم دا امام تا مرے گا جے قیامت تک دے نامہ اعمال وچ حج دا ثواب لکھیا جائے تے میں مرنا. حضور نے فرمایا اے ذمہ داری ساڈی صحیح مرو تے صحیح تسی کم مرنا. سمجھ آئی. لا الہ الا اللہ محمد رسول اللہ دا نشہ اتنا ہے. اور تہاڈا ایک منڈا قابو آیا او دے کول جناب موبائل بھی موجود ہے. امریکی سفیر روزانہ ملاقات کر رہا ہے. ساڈے اوتھے مسلماناں نال عراق وچ ننگیاں کر کے ابو غریب جیل وچ تساں کتے چھوڑے. تساں جان دے ہو بولی کتے کہو جے ظالم ہوندے تے این جناب بن کے ساڈے مسلماناں نوں ننگیاں کر کے انہاں کتے چھوڑے. یار اسی تے نہیں روئے. افغانستان وچ قلعہ جنگی تساں گردناں کپ کے وچ پیٹرول بھر کے انہاں نوں اگاں لائیاں او لاشاں این نچیاں تساں موویاں بنائیاں. اسی تے نہیں روئے. تے تہاڈا ایک منڈا قابو آیا تے میں کیا امریکیو اور کافرو جے زندہ رہن دا تے مرن دا نا کوئی جاج سکھنی نہیں تے مسلماناں کولوں سکھو. ساڈے تے بڑے قرضن تہاڈے تے اسی چکانے. اے میں جڑی گل کرن لگا نا ایتھے نعت پڑھنی آسان ہے. ایتھے پیسے لب رہے ایتھے جناب سارے حضور دے غلام بیٹھے میرے تے ہار پائے. جلیا تھانا کو سار ہوے اسلام آباد دا ممتاز حسین قادری دے ہاتھ وچ بدے ہون تو پھر وہ نعت پڑھے یا رسول اللہ تیرے چاہنے والوں کی خیر ہو. ایک گل ہو رہے ایک گل بڑی بڑی ہے. تھانے کو سارے جنات پڑھنی ہے تے کیڑا مسئلہ ہے. اے رسول اللہ دے غلام پڑھ سکتے ہیں کائنات وچ. تے پتہ ہے اے ممتاز حسین قادری اپنے آپ میں کام نہیں کیتا. یہ اصل تو لکھے ہوئے سی. میں تو ایک گل سنانا بڑی بڑی. جسٹس ہائی کورٹ دا ہے نذیر اختر ریٹائر ہو گیا. 2 ہفتے پہلے وہ کوٹھی تے میری تقریر ہے اتنے جوہر ٹاؤن وچ. میری تقریر تو بعد وہ بیچارہ غیرت والا جسٹس سے تاں میں وہ کول جانا. باقی خواجہ شریف جو چیف جسٹس سی نا اے بیچارہ میں نے منتیں کیتیاں بھی میری کوٹھی تے خطاب کرتے. میں وہ کوٹھی تے نہیں گیا. اور نہ بلال دا MNA بلال جڑا ہے نا وہ میں چاچے دا جنازہ انجے پڑھان گیا. انہیں کہا تو ہی پڑھانا. اتنے خواجہ شریف کھڑا سی. انہیں سلام لین دی کوشش کی تھی. میں وہ سلام بھی نہیں لیا سی. حاضر سرور سی. کیوں؟ ایک رسول اللہ دا غلام سی
ਉਹਦੀ ਉਹਨੇ ਜ਼ਮਾਨਤ ਨਹੀਂ ਲਈ। ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਤੂੰ ਇਸ ਸਰਕਾਰ ਦਾ ਮਜਬੂਰ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਕਿਸੇ ਸਰਕਾਰ ਦਾ ਮਜਬੂਰ ਹਾਂ। मैं उधर सलाम नहीं, मैं तुझे मत समझो मत ये मौलाना कोई तड़िया ला रहे जी सानू किसे असा हजरत हसन बिन साबित पहले हुजूर के सामने नात पढ़ गए। मैं जी सानू एजाज कायनात इको है यकफी बिना अला मन गैरना हब्बुन नबी मुहम्मद नहीं जाना। काफिर ताना देंदे ओए तुहाडे को रोटी भी कोई नहीं, ओए तुहाडे को तलवारा कोई नहीं। सहाबा नू ताना देंदे सन ओए तुसा केड़ी गल दा कलमा पढ़िया और तुहाडे नबी ने तुहानू कोई शय नहीं दित्ती। हजरत हसन ने काफिरां दे सामने गल की थी, उन्हें कहा यकफी बिना अला मन गैरना हुब्बुन नबी मुहम्मद नहीं जाना। फरमाया सुनो काफिरो, सारी कायनात पर हमारे लिए यही फजीलत काफी है कि हमारे दिलों में हुजूर की मोहब्बत मौजूद है। बस इस तो बात की गल साढ़े दिलों में जी हुजूर की मोहब्बत है, इसका कायनात कोई करे मुकाबला किसी को इहो जी मोहब्बत होवे ते हाँ साढ़े को मोहब्बत रसूल है। इसे वास्ते हजरत साद बिन मुआज जदों किया ना भाई बदर मुनाफिक जड़ा बंदा होंदा ना मुनाफिक वो तो हुजूर ना 1.5 मील भी नहीं चल सकता। 1.5 मील ते जेड़े मतलब मैदान ओद कितना है मदीना पाक तो 3 मील है ते मकाम शौत 1.5 मील है ते जेड़े मुनाफिक है वो 1.5 मील तो हुजूर नू छोड़ के वापस आ गए ते जेड़े गुलाम है वो बदर की तरफ जाते हैं। इमामुल अंबिया बार बार पूछा जाना चाहिए कि नहीं ते साद बिन मुआज खड़े हो गए अर्ज की थी हुजूर बदर तय खड़े हुक्म दो घोड़े समुद्र में पा दे। मोमिन नहीं, मुनाफिक का क्या काम है? मुनाफिक तो कब्र भी कहना है हाथ अल्लाह हादरी। हुजूर फरमाते हैं 3 बंदे मैंने कब्र नहीं पहचानने, मुनाफिक मुरताब ते काफिर। मुनाफिक जेड़ा पॉलिसी नाल दरूद पढ़दा है खड़े होके कहता मैं भी दरूद पढ़ता हूं। मैं कहा किस नबी दे पढ़ना जेड़े सुनदे ने कोई नहीं सुनदे। हां ये पॉलिसी वाला दरूद है जेड़ा तू पढ़ना। हाँ मोहब्बत नाल दरूद पढ़, मैं पढ़ रहा तो इमामुल अंबिया सुन रहे। हाँ पॉलिसी से मोहब्बत नहीं चलती, जिन्हें पॉलिसी नाल प्यार किया होते मुनाफिक है। जिन्होंने शक रहा सारी जिंदगी कि पता नहीं हुजूर दी मिलाद जायज़ भी है कि नहीं, मना देते हाँ लेकिन जायज़ भी है कि नहीं, जिन्होंने शक की रहा सारी जिंदगी हुजूर फरमाते हैं कब्र जाके जो फरिश्ते पूछणगे दस आए मा कुंत तक़ूलु फी हाज़र रजुल, दस आए इस नबी दे बारे दुनिया दे तू की कहंदा रहंदा सी। हुजूर फरमाते हैं जेड़ा मुरताब होएगा ना जिन्होंने शक रहा सारी जिंदगी मेरे बारे, हुजूर फरमाते हैं मैनू नहीं पहचान सके। वो कहेगा है हाथ अल्लाह आदरी मैं तो जानता ही नहीं है कौन। तो जेड़ा इमाम अहमद रज़ा बरेलवी दा मनण वाला होएगा ना फरिश्ते पूछणगे दस आए इन्हां दे बारे की कहंदा रहंदा सी, इस पिंड दा की नाम है जी शेखम शरीफ। ते जेड़े रसूलुल्लाह दे गुलाम होणगे ना शेखम शरीफ वाले वो कहणगे यार की कहंदे रहंदे सी, उत्ते एक स्टेज लगदा सी उत्ते असीं मौलाना नूं बुलांदे सी नात खाना नूं ते हुजूर इन्हां दे बारे तो कहंदे सी सरवर कहूं कि मालिक को मौला कहूं। इन्हां दे बारे तो नात पढ़दे सी जने जनाब तैफ सरा मिन तलाती ऐ जड़ी पढ़ी नात खान साहब ने हुण नात पीर मेर अली शाह साहब दी तैफ सरा मिन तलाती व शज़्व बदा मिन वफरती फसकरत हुना मिन नजरती। नैना दियां फौजां जग चढ़ियां दो अबरू कौस मिसाल दिसन जै तो नौके में यादे तीर छुटन लब्बां सुरख आंखां के लाल यमन चिट्टे दंद मोती दियां हिन लड़ियां। इस सूरत नूं मैं जान आखां जानान के जाने सच आखां ते रब दी शान आखां जिस शान तू शाना सब बड़ी। पीर में आला हजरत बरेलवी फरमाते हैं किस हाथ का खमे ताबो तवा टूट गया कांपा यदे बैदा के आसा छूट गया। आला हजरत फरमाते हैं मूसा अलैहिस्सलाम दी रब ने शान बयान की थी कुरान विच जदों हाथ बाहर कट दे ते चमकदा हुंदा सी। ते आला हजरत बरेलवी कहंदे ने जदों रसूलुल्लाह ने हाथ च बाहर कढिया ना ते मूसा अलैहिस्सलाम ने जदों हुजूर दा हाथ वेख्या ते कांपा यदे बैदा के आसा छूट गया। मूसा अलैहिस्सलाम हुजूर दा हाथ वेख के कहंदे ने किथे मूसा दा हाथ ते किथे इमामुल अंबिया दा। जुम्बश हुई किस मेर की उंगली को रजा बिजली सी गिरी शीशा माह टूट गया। आला हजरत कहते हैं किस सूरज दे चांद मतलब शख्सियत ने उंगली ने ऐन हुजूर दी उंगली हिली ते चंद 2 टुकड़े हो गए। आगे आला हजरत बरेलवी हजरत तुसा उमरा हज फरमाया हुआ उत्थे रात आंदी कि नहीं, मदीने पाक च रात आंदी कि नहीं भाई ओ भाई बोलो मदीने पाक च रात आंदी कि नहीं। आला हजरत कहते हैं कोई नहीं आंदी। मैं हुण शेर पढ़दा आला हजरत नूर रुखे सरवर का अजब जलवा है 8 पैर उस कूचे में दिन रहता है। आला हजरत कहते रसूलुल्लाह दे चेहरे अनवर दा नूर इतना कि मदीने च कदी रात आई कोई नहीं। हालांकि आंधी भाई आंधी तो पक्की बात है, मैं भी हज उमरा कीता रात ते आंधी तुसी हाजी हजरात उमरे वाले बैठे हो रात ते आंधी ते
تے ساڈا مجدد ہوے جڑا مدینے تو سند لے کے آیا. کینیڈا دا مجدد نہیں ساڈا, ہاں جڑا کینیڈا تو سند لے کے آیا ہوے. ساڈا مجدد آیا نہ کیوں نہ اذان ہو اختر اہل سنت اپنی قسمت پر, رضا لوٹے مدینے سے مجدد کی سند لے کر. ساڈا مجدد جڑا وہ مدینے سند لے کے آیا تو پھر سوال خود کیتا, یہ شام مدینہ نہ سمجھنا ہے دل عاشق کا دھواں چھاتا ہے. اعلیٰ حضرت کہندے ہیں بھئی یہ جڑے مدینہ پاک رات آنی نا وہ رات نہیں آندی, اے جڑے غریب مسکین حضور دے عاشق دنیا دے دور بیٹھے پیسے کوئی نہیں مدینے جاون, او جڑیاں آواں کٹ دین نا, او آواں جڑیاں نا او گرد و غبار بن کے مدینے دے ارد گرد چھاندیاں تے پھر رات آ جاتی. اللہ نعرہ تکبیر, نعرہ رسالت, سیدی مرشدی, غلام ہے غلامی رسول میں, جو ہو نہ عشق مصطفیٰ علماء اہل سنت. جاری رہے جاری رہے. لو جی طلحہ بن برا, میں گفتگو آخری مکان کی طرف آ رہا ہوں. طلحہ بن برا میں گل یہ کر رہی سی وہ بڑے نوں بیچارے نوں جنازہ نہیں ملیا, تو ہن ویکھو جنہاں وفا کیتی انہاں نال کی ہویا. طلحہ بن برا 10 سالہ بچے صحابی ہیں, ایک روایت کے مطابق 12 سال انہاں دی عمر ہے, چھوٹے جہے بچے نے. امام الانبیاء دی بارگاہ وچ آئے طلحہ بن برا, اپنے پتراں دا نام ایہو جہا رکھے کرو, ٹونی بونی نہ رکھے کرو. اے ٹونی بونی دا کی مطلب ہے؟ اس بچے نو پتہ لگے وڈا ہوئے تے کہندا اوئے کیڑے طلحہ, او طلحہ بن برا, انہاں دے نام تے میرے پیو دا نام رکھیا میرا, او طلحہ بن عبید اللہ, او جڑے میدان احد وچ حضور دے سامنے کھڑے ہو گئے سن تیر کھان واسطے, انہاں دے نام تے رکھیا. تے جڑے حضور دے سامنے کھڑے ہو کے کہے سن وجہی لوجہک الوقاء نفسی لنفسک الفداء, حضور میرا چہرہ جے حاضر ہے تیر کھان واسطے تے میری جان حاضر ہے. حضور پیچھے کھڑے سن انہاں دی پشت پیچھے, انہاں رسول اللہ نے اتھوں ویکھن دی کوشش کیتی, عرض کیتی حضور نہ ویکھو, کوئی تیر لگ گیا تے قیامت تک لوگا کہنا ہے طلحہ تو اپنی جان بچاندے حضور نو تیر مروا دیتا. اے نام ہے طلحہ بن عبید اللہ, ہو نہ یہ نام تو کلیوں کا تبسم بھی نہ ہو. جے سمجھ آوے تے داڑھی منڈے اقبال نو بھی آ جاوے, جے نہ آوے تے داڑھی والے نو بھی نہ آوے, قسمت دی گل ہے. یہ تے اپنی قسمت دی گل, ساری زندگی جناب ممبر تے اج کی بھی نہ سمجھ آوے تے او یورپ وچ جا کے اقبال تے اوتھے کہندا ہے خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ, سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف, اور زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی, لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب سہر خیزی. اقبال کہندا حضور دا شان بیان کرتے ہیں. اقبال کہندا ہو نہ یہ نام تو کلیوں کا تبسم بھی نہ ہو, اور چمن دار میں بلبل کا ترنم بھی نہ ہو. یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو, خم بھی نہ ہو, اور بزم توحید بھی دنیا میں نہ ہو, تم بھی نہ ہو. اقبال کہندا جڑی توحید تو کرنا نا, جو حضور دا نام نہ ہوئے تو تیری توحید بھی کوئی نہ ہوئے. اقبال دس ہوئے اے جڑا خیمہ کھڑیا ہے ٹیڑا جا, پتہ ہے آسمان ٹیڑا کیوں ہویا؟ امام اہل سنت نے خود دا وضاحت کی تھی. اعلیٰ حضرت فرماندے ہیں زمین آسمان دا جھگڑا ہو گیا, زمین کہنے لگی میرے تے فلانی شے ہے, آسمان کہنے لگا میرے تے جنت ہے, زمین نے کہا میرے تے فلانی شے ہے. اعلیٰ حضرت فرماندے ہیں جب آخری گل کی تھی نا زمین نے تے آسمان کبڑا ہو گیا. فرماتے ہیں خم ہو گئی پشت فلک استانہ زمین سے, سن ہم پہ مدینہ ہے وہ رتبہ ہے ہمارا. اعلیٰ حضرت فرماندے ہیں آسمان نو آخری گل زمین نے کی تھی, تو اتنا جے آکڑ نہ پیا تیرے تے مدینہ ہے, کہندے اے کبڑا ہو گیا سن کے کہندا مدینہ تو میرے تے کوئی نہیں یار. اقبال کہندا خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے. اقبال کہندا ہے جڑا خیمہ کھڑیا ہے حضور دے نام نال کھڑیا. اے میری نبض چل رہی نا تو میں زندہ, یہ ختم ہو جائے تو مر جاواں. اقبال کہندا نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے. اقبال کہندا ہے کائنات دی جڑی نبض چل رہی ہے وہ رسول اللہ دے نام نال چل رہی ہے. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا, اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو, جان ہے وہ جہان کی, جان ہے تو جہان ہے. تانوں پتہ ہے بھائی بہت سارے ساڑے بزرگ حج کرن نہیں گئے, انہاں میں جو علامہ اقبال بھی ہے جڑا حج کرن نہیں گیا, ساری دنیا پھردا رہا حج کرن نہیں گیا.
یہ اپنے اپنی باتاں ہر بزرگ کی اپنی کیفیت ہے. علامہ اقبال اس واسطے نہیں گیا کہ انہیں گنبد خضرا ویکھ نہیں مر جانا سی. یہ اس مقام تے پہنچ گئے سی. بہانے بناتا رہا میں نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا. حضرت اویس کرنی دے بارے بھی تسی سنیا علماء کولو کہ وہ اپنی ماں دی خدمت کرتے رہے. اقبال قلندر لاہوری کہندا یار کیڑی ماں آئی جڑے حضور دی زیارت تو روکتی رہی. اقبال کہندا نا یہ گل نہیں. اقبال اصل اپنی گل کیتی. انہیں کیا وہ ویسے کرنی تا بھی کوئی نہیں سی زیارت رسول دی انہیں ویکھنا ہی مر جانا سی.